تکبیر، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، شان صحابہ مولانا نعیم الرحمان شیخ پوری۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعد۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قل انما اعظکم بواحد ان تقوموا للہ مثنی وفرادا ثم تتفکروا ما بصاحبکم من جنہ ان هو الا نذیر لکم بین یدی عذاب شدید۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد حضرات ذی وقار، اس چک دے اندر میری اور تواڈی پہلی ملاقات ہے، اور سفر دی کچھ صعوبت اور دقت کی وجہ تو تاخیر دے نال حاضری تے بھی معذرت خواہ ہوں۔ بہرحال اللہ تعالی ساڈا سب دا اس مقام تے مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرات گرامی، خالق کائنات دے ساڈے اتے بے شمار احسانات نے، بڑیاں بڑیاں نعمتاں۔ میں تھوڑے جے وقت دے اندر اللہ تبارک و تعالیٰ دے ایک احسان دا ذکر تواڈے سامنے کرنا چاہنا، اور وہ احسان اتنا بڑا ہے کہ عام طور تے کسی انسان دے فہم و ادراک دے اندر ہی نہیں، یعنی انسان کسی خاطر چی نہیں لے آندا۔ اور احسان یہ کہ اللہ تعالیٰ نے سانو دو جاناں دے وچوں ہی پیدا کیتا ہے، ایک ماں ایک باپ ہے۔ ساڈی ولادت دے اندر اللہ نے کسی تیسرے نو رلن نہیں دیتا۔ توجہ ہے جو مجھے تے گل میں حساب لا رہا سی بندیاں نو، اپنی مرضی نال سمجھ آندی۔ قاری صاحب کہہ رہے سن اٹھ کے تے اگاں ہو جاؤ تے بندے اٹھ کے پرن ہو۔ بہرحال یہ بھی تہاڈی محبت جڑے بیٹھے ہو، اللہ تہاڈا بہنا قبول فرمائے۔ آمین اچھی کہہ لو۔ تہاڈے جو کسی بندے دا آمین نال کوئی پھڈا تے نہیں؟ کئی بندیاں دی آمین نال بھی لڑائی ہوندی ہے، وہ اڑ جاندے نے جاؤ نہیں جے کہندے، جبکہ دا معنی کی یا اللہ ساڈیاں دعاواں بول چھڈو۔ حضرات گرامی، دو جاناں دے وچوں پیدا کیتا۔ اگر تخلیق دے اور ولادت دے اس مرحلے دے دوران کوئی تیسرا رل جاندہ تے اسی ڈکن جوگے نہیں سن، کیونکہ وجود ہی کوئی نہیں سی، ہے ہی نہیں سن۔ میں گل غیرت دی کرن لگیا تے ذرا اپنی غیرت نو بلند کر کے میری بات نو سنو۔ اللہ نے فضل کیتا، اللہ نے احسان کیتا کہ تیجا رلن۔ کیوں جی خوشی ہے نا اس بات دے؟ اللہ دا شکر کریے۔ تو انہوں پتہ ہے ملک پاکستان دے ایکو کٹائے ادھر تھوڑا، ملک پاکستان دے اندر ایسے بچے بھی پیدا ہوئے کہ جنہاں نو ولادت تو فوری بعد کسی بیابان دے اندر سٹ دیتا گیا۔ ایکو نہیں کٹی، آواز کٹی، آواز کھولو تے ایکو کٹو۔ انک تے سانو پتہ ہے، سانو بڑیاں کماں دا پتہ ہے، پر بندے کالے پہ جاندے ہیں۔ قاری صاحب نال قاری خالد مجاہد صاحب حافظہ اللہ تعالی، مینوں نہیں یاد کہ قاری صاحب تو پہلو میں کتے تقریر کی تھی ہوگی، یقین کرو مینوں نہیں یاد، اے آن دی ریکارڈ میں گل کر رہے۔ جتھے بھی ساڈا اتفاق ہویا میری تقریر قاری صاحب تو بعد ہی ہوئی،
دوست مینوں یہ تاثر دے رہے سن کہ قاری صاحب تو بعد تقریر کرنا شاید کوئی غیر شرعی مسئلہ ہے یا حرام ہے. مینوں انج لگدا سی پیا آوندے میں کہ اللہ دے بندے اوتھے ایکسیڈنٹ ہویا ٹرالیاں دا گنے والے پھسے نے اینا کھجل ہوئے ہیں خار ہوئے ہیں باہر نکل کے تے رولا پا پا کے راہ لینے تواڈے کول پہنچے ہیں لیکن انج نہ کریا کرو. اسی اللہ دے دین دے مبلغ راہی ہاں نہ اسی نخرے کرنے ہاں نہ تواڈے کول ڈیمانڈاں کرنے ہاں نہ اپنی مرضی دیاں روٹیاں مانگنے ہاں نہ اسی جناب کوئی اور تواڈے کولوں صرف یہ ترلا کرنے ہاں کہ اللہ دی رضا واسطے بہ کے گل سن لیا جے جڑی گل چنگی لگے اودے تے عمل کرنا تے ساڈے واسطے دعا کرنا اللہ ساڈی اور تواڈی نجات دا ذریعہ بنا چھے. ورنہ جماعت تگڑی ہوئے نا آندے نے جماعت دے پلے کو جو ہوئے تے کسے بڑے مرکزی خطیب تو بعد کسے نکے جے بال نو ملا دیو نا اسے ایسے مولوی ویکھے نے اللہ دی رحمت دے نال بندہ ٹس تو مس نہیں ہوندا. اپنے آپ نو اسی قائم رکھیے انشاءاللہ ایک بندہ بھی بہے گا اساں اللہ دیاں سنانیاں نے تے اللہ دی رضا واسطے سنانیاں نے. دعا کرو اللہ قبول فرما لے. اے جنہاں خرچ کیتا ہے اے سما بنایا ہے اے بہار لگائی اللہ انہاں دیاں محنتاں محبتاں قبول فرمائے. پہلی تہاڈی میری ملاقات ہے تانوں پتہ نہیں میں کون ہاں اللہ دی رحمت دے نال میں ایک خاندانی خطیب ہاں اور اللہ دی رحمت دے نال کو مدرسے دیاں صفاں تے بیٹھ کے علم حاصل کیتا ہے. اسی کو سن سنا کے تقریراں رٹ کے ممبر تے نہیں بیٹھے اللہ دے فضل و کرم اور میرے خاندان دیاں خدمات نے قرآن و سنت واسطے 65 سال میرے دادا نے اس اسٹیج دے ہوتے قرآن و سنت ممبر رسول تے 65 سال بیان کیتا ہے. 65 سال انہوں دی زندگی نہیں 65 سال تبلیغ ہے. اللہ تعالیٰ انہوں دی درجات بلند فرمائے. لکھاں لوگاں نو اللہ نے توحید دیتی ہے میرے گھروں اللہ نے ذریعہ بنایا سانو اسی اس بات تے جنہ اس مالک دا شکر ادا کریے انہاں گھاٹے. ہن گل سنو گے نا انشاءاللہ جنہیں بیٹھے ہو کوئی ادھا کو گھنٹہ تے کٹ جاؤ گے نا انشاءاللہ. کیوں جی کی خیال توجہ ہے وے سبحان اللہ. بچے پیدا ہوئے ایسے بھی جنہاں نوں ولادت تو بعد کسے کوڑے دی روڑی تے یا کسے گندی نالی وچ سٹ دیتا گیا. ساڈے فیصل آباد ایک بچہ پیدا ہویا انہوں سٹن والے سٹ دیتا. خاک روب صفائی کرنے والے انہوں نے کوڑا جمع کیتا انہوں دا یہ انداز ہی کوڑا کٹھا کر کے انہوں آگ لا دیں دے. الائیڈ اسپتال فیصل آباد تسی جان دے ہو گے کوڑا کٹھا کر کے آگ لا دیتی. بعد چو پتہ لگا اس کوڑے دے اندر ایک ننی جان بھی سی کوڑا بھی جل گیا وہ معصوم بھی جل گیا. اور اگر ایسے بچے نو کوئی اٹھا بھی لوے انہوں پالے او دی پرورش کرے اے دی ویلفیئر نے ایک الگ تو یونٹ بنایا ہے لاوارث بچیاں دی پرورش دا انہوں پال بھی لوے او جوان ہو جائے تعلیم و تربیت دا اہتمام کرن او دا شناختی کارڈ بنن دا مرحلہ آ جائے. پھر نادرہ والے پوچھن تیرا نام کی وہ اپنا نام دسے انہوں پوچھن تیرے والد دا کی نام ہے تے او دا سیر شرم نل چھک جائے گا کہ میں کی دساں میرا پیو کون ہے میں کی دساں میرا باپ کون ہے. کی وجہ ہے میرے باپ نے اپنا نام نہیں دیتا میری ماں دا کردار مشکوک سی یا حالات ایسے سڑ کے مینوں لاوارث کر کے چھٹ دیتا. میرے عزیز ہو سانوں کو پوچھدا ہے نا کی ہے اسی اپنا نام بڑی خوشی نال دسنے ہیں. جدوں کوئی پیو دا نام پوچھدا ہے تے اسی بڑے فخر نال دسنے ہیں. اللہ دی قسمیں جویں چڑھے سورج تے یقین ہے انج اپنے باپ تے باپ ہون تے یقین ہے. مینوں پورا تے پکا یقین ہے اے شخص ہی میرا باپ ہے اس تو علاوہ کوئی میرا باپ نہیں. کیوں میرا باپ بھی غیرت والا میری ماں بھی غیرت والی میرا باپ بھی شرما تے حیاواں والا میری ماں بھی شرما تے حیاواں والی. باپ بھی خاندانی تے ماں بھی خاندانی. اور مینوں یقین ہے میری ماں دی پاک دامنی تے جنہیں میرے باپ دی امانت دے اندر خیانت نہیں کی تھی. اے ساڈے اتے رب دا فضل ہے اللہ دی قسمیں ساڈا کوئی کمال نہیں. اگر تیجا رل جائے نا پنجابی کہندے نے تیجا رلیا تے بولو اور چگا گلیا. اللہ نے فضل کیتا تیجا رلن نہیں دیتا. ہن گل سنیں جدوں بچہ پیدا ہویا نا تے فٹافٹ تسی گئے خوشی نال امام صاحب نو بلایا مولانا صاحب نو بلایا انہوں نے آ کے اذان دیتی سجے کان وچ بھی کھبے وچ بھی گل ایک ہوئی ہے دو وراں سجے کان وچ بھی تے کھبے وچ بھی اشہد اللہ الہ پڑھ چھڈیا جے او 12 بج گئے جے
پڑھ چھڑیو اشہد اللہ الہ او ویندا جے پیا تکدا جے پیا اتنے لینٹر بھی کوئی نہیں لینٹر ہوئے نا تو انہوں تاں بھی کوئی رکاوٹ ہے بالکل ڈائریکٹ تکدا جے پیا سندا جے پیا تسی انج مینوں نہیں ویندے جویں او تانوں ساریاں نوں ویندا جے پیا یقین ہے جے تے پھر پڑھ دے کیوں نہیں اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ سجے کان وچ بھی دو بار کھبے کان وچ بھی دو بار سجے چ اذان کھبے چ تکبیر آن والے نو مولود بچے نو پیغام دے دیتا گیا اے آن والے پہلی گل تینوں مبارک ہوئے جنہاں دے گھر آئے ہیں اللہ تے رسول دے منن والے یعنی انہاں نے نکاح دے پاکیزہ نظام غیرتاں شرما حیاواں والے با پردہ پاکیزہ نظام دے ذریعے اللہ دی رحمت نال تینوں حاصل کیتا ہے پہلی تے اے مبارک ہوئے تے دوجی گل اے دوواں دے ذریعے دنیا وچ آن والے ہن اگاں دھیان رکھیں اگاں وی دو ہی نے اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اوے دوواں دیا ماں تے پیو دوواں دیا اوے دوواں دے ذریعے دنیا وچ آن والے ہن اگاں دھیان رکھیں ہن تسی بھی دھیان رکھیو میں جملہ کہن لگا اگاں دھیان رکھیں اگاں وی دو ہی نے اوے اگاں وی دو ہی نے اوے دوواں دیا اگاں وی دوواں دا بن کے رہی جویں تیری جان وچ دو نے ایویں تیرے ایمان وچ بھی دو نے کہندی کوئی گل سمجھ آ رہی جان وچ بھی دو گج کے بولو ایمان وچ بھی ایک الہ ہے ایک رہنما ہے الہ کو پوجنا ہے رہنما سے پوچھنا ہے پھر سنو ایک الہ ہے ایک رہنما ہے الہ کو پوجنا ہے رہنما سے پوچھنا ہے دوواں دا بن کے رہی انشاءاللہ زندگی چ کسے تیجے دی لوڑ پے نہیں اور کسے تیجے دی لوڑ نہیں پے گی کیوں تیجا رلیا تے چگا اللہ دی قسم جی دی جان چ تیجا رل جے چگا او دا بھی گلیا جی دے ایمان چ تیجا رل جے چگا او دا بھی گلیا تے گل غیرت دی کر رہے ہیں پیغام بڑا مختصر ہے توجہ بڑی زیادہ چاہواں گا اسی کہنے ہاں جی دی جان چ تیجا رل جائے لوگ انہوں حلال دا نہیں کہندے معاشرہ انہوں حلال زیادہ نہیں مندا اسی طرح جڑا ایمان وچ بھی اللہ تے رسول تو بعد کوئی تیجا رلا دوے اللہ دی قسم اٹھا کے کہنا حلال دا او بھی نہیں رہندا اللہ نے مثال بھی نبی نوح دے پتر دی دتی یا نوح انہو لیس من اہل اے نبی نوح مینوں پتہ ہے نطفہ تیرا خون تیرا پتر تیرا پر اساں ایدی جان دے معاملے چ عدل کیتا ماں تے پیو نال تیجا رل نہ دیتا انہیں ایمان دے معاملے چ ظلم کیتا اللہ تے رسول تو علاوہ ہر کنے کو ایمان وچ رلا لے لہذا میں رب کہنا اے تیرا ہے ہی انہو علماء نو پوچھو کی ترجمہ انہو لیس من اہلک اے تیرا ہے ہی نہیں جدی جان چ تیجا رل جے حلال دا او بھی نہیں رہندا جڑا ایمان چ تیجا رلا لوے حلال دا او بھی نہیں رہندا تینوں رب تے رسول کافی نہیں دو ہی کافی بولو دو ہی جویں جان چلا نے دو کافی کیتے انشاءاللہ ایمان وچ بھی دو ہی ہن آؤ گل سنو دوواں دی گل سنانی ہے تھوڑی جی تے انشاءاللہ تقریر اگلی ملاقات تے کران گے اللہ تہاڈی اس محبت نو قبول فرمائے مینوں تے اجے بھی لگدا ہے کسے پاسے پیچھے ڈانگ آ جانی ہے کہ تو لیٹ کیوں آیا تیری اینی جرت حضرات گل سنو ذرا قرآن سنان لگے ہیں اے تے میری محبت ہے نہیں تے اللہ دی رحمت نال اسی تہاڈے خادم اور تہاڈیاں انہاں عقیدتاں انہاں محبتاں انہاں محنتاں نو اسی سلام محبت پیش کرنے ہیں اللہ دی قسم جڑا بندہ اسی جلسے کران والے جڑا جلسہ کران والا نا اے اونوں پتہ ہے بھی کس بھاو وکدی ہے کوئی خبادہ گھاٹا ہو جائے نا کسی خطیب دا کوئی رستے چ رکاوٹ کوئی پریشانی او بھی جینون پھسیا ہوندا ہے جڑا جینون ہے وے نہیں تے بہتے وہ جناب ہوندے کتے نے تے دس دے کتے نے اللہ اپنی رحمت دے نال علماء نو مزید اخلاص عطا فرمائے ہن میں گل دے تے بہت ہی نہیں کرنی تاکہ نا بہتا قرآن سنائیے ادرا گل مڈوں شروع کراں رب کائنات نے مڈ بنیا تے نال پیغام دیتا ہے فرمایا یا ایھا الناس اتقوا ربکم سبحان اللہ دا ٹائم لنگ تے نہیں گیا
کیوں جی کئی بار ٹائم لنگ بھی جاندے نے اس آخیا ٹائم اڈے تے لیٹ آؤ تے جناب ٹائم اڈیاں تے لیٹ آن والیاں دے اکثر ٹائم لنگ جاندے سبحان اللہ دا تے ٹائم نہیں نہ لنگیا ایک باری گونج پا دیو اے گلیاں بازار گواہ ہو جان اللہ تیریاں پاکیزگیاں بیان پہ کر دینے نہ تے راضی ہو جاؤ چی کہو سبحان اللہ یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منہا زوجہا یہ ہو گئی نہیں دو یہ بن گئے نہیں دو فرمایا خلقکم من نفس واحدہ پہلو ایک جناب آدم وخلق منہا زوجہا پھر او دے وچوں دی بیوی وبث منہما رجالا کثیرا ونساء واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام ان اللہ کان علیکم رقیبا میں قربان جاواں او مالک اعلان کردا ہے اور بندے او ڈر جاؤ اس رب کولوں جنے تانوں ایک جام دے وچوں پیدا کیتا ہے پھر دے وچوں دا جوڑا بنایا مخلق منھا زوجھا وبث منہما رجالا کثیرا ونساء پھر انہاں دے وچوں اس جوڑے دے وچوں بڑے مرد بنائے ونساء بڑیاں عورتاں بنائیاں انہاں دا ایک ایک جوڑا بنایا ایک جوڑے چوں مینوں پیدا کیتا ہے ایک ایک جوڑے چو تانوں پیدا کیتا او مالک اپنی طاقتاں دسدا ہی پیا او مالک تینوں یاد کروا رہے ہیں حضرت انسان ویکھ تینوں بناون والا اور بنایا کیویں میں اودیاں کاریگریاں تو صدقے میں اودی قدرت دے شاہکار انسان تو صدقے انسان دی تخلیق دے مراحل تو قربان کیسا کارساز اعلان کر دے وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّنَ الْبَعْثِ فَإِنَّا خَلَقْنَاكُم مِّن تُرَابٍ قرآن چنگا نہیں لگتا ایک ہی گل ہے میں قرآن پہ پڑھنا بندے ہلن جڑن لگ پے نے کیوں جی یار مینوں او آوندی نہیں ہیر نہیں تے میں تانوں او سنا دینا کیوں جی قرآن سناواں کہ کچھ اور سناواں تے پھر اٹھ دے ہل دے کیوں پے جے آپاں ہلنا نہیں انشاءاللہ ہن ادھا گھنٹہ قرآن دا ساتھ دینا جم کے بہنا حضرات اگوں ویکھاں گے اگاں کی بندا ہے فرمایا حضرت انسان و ان کنتم فی ریب من البعث فانا خلقناکم من تراب ثم من نطفۃ ثم من علقۃ ثم من مضغۃ مخلقۃ وغیر مخلقۃ لنبین لکم ونقر فی الارحام ما نشاء الى اجل مسمى ثم نخرجکم طفلا ادھر ویکھیا جے میرے ول مٹی دے چند ذریاں تو پانی دا قطرہ گندا جڑا تیرے کپڑیاں نو لگ جے نماز نہیں پڑھدا گندے پانی دے قطرے تو گاڑا خون گاڑے خون چ گوشت دا لوتھڑا گوشت دے لوتھڑے چ ہڈیاں پھر دوبارہ ان ہڈیاں دے اوتے گوشت چڑھایا کتے انج اعلان کردا ہے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ صُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً اوے چودھریا نُطْفَةً اوے مولویا نُطْفَةً اوے پیرا اپنی اوقات ویکھ اوے نُطْفَةً اوے راجپوتا راٹھا اوے جٹا زمیندارا موچیا نائیا توبیا تیلیا ترخانا اوے چیمیا تے چٹھیا تے ڈوگرا تے گجرا اوے نطفةً حضرت شیخ صاحب کمبو صاحب چوہان صاحب اور جناب مغل صاحب اور سید صاحب سید پاک نطفةً کوئی رہت نہیں گیا کیوں جی کوئی رہ گیا تے میں معذرت چاہنا حضرات ارے بی بی نطفةً ارے بابوا نطفةً فی قرار مکین اما جان دے پیٹ دے اندر ثم جعلنا نطفة علقة پھر جناب نو بنایا گوشت دا لوتھڑا فخلقنا العلقة مضغة اس گوشت دے گاڑا خون بنایا گاڑے خون تو گوشت دا لوتھڑا فخلقنا المضغة عظاما فکسونا العظام لحما پھر جناب گوشت دا لوتھڑا گوشت دے لوتھڑے دے وچوں ہی ہڈیاں بنا دیتی ہاں پھر دوبارہ ان ہڈیاں دے اوتے گوشت چڑھایا ثم انشانا
خلقن آخر اے خلقن ڈیزائن دیکھو اے خلقن آخر فتبارک اللہ احسن الخالقین میں کیوں نہ قربان جاواں وہ اپنی وڈیائیاں پیا کردائی راضی ہو جا وہ دیاں شانہ سن کے وہ ویندا ہی پیا وہ تیرے اتے راضی ہو جائے گا واہ میرے مالکا میرے شاہ میں تیری قدرت دے کارخانے تو صدقے جاواں بولیاں رب دے قرآن دیاں اور ترجمہ شیخ القرآن سبحان اللہ اللہ دے فقیر نے میرے بزرگاں دادا جان رحمت اللہ علیہ محبت دے موتی پرونے انہاں ایتاں دا ترجمہ اوے مٹی کولوں پانی بنے پھر جوک تے جوکوں بوٹی وقت معین ویچ شکم مائی دے تیری شکل کڑی جلوٹی پھر بچہ بن کے جاگتے آئو تے تو بنی پھر لنگوٹی ثم نخرجکم طفلاً اور چودھری اماں دے پیٹوں ثم نخرجکم طفلاً ثم لتبلغوا اشدکم ومنکم من یتوفا ومنکم من يرد الى ارذل الامور لکی لا یعلم من بعد علم شیئا وترى الارض هامدة واذا انزلنا علیہا الماء اهتزت وربت وانبتت من كل زوج بہیج میں کیوں نہ قربان جاواں اوے بچہ بن کے جاگتے آئیو پھر بنی پھرے لنگوٹی اور شیر جوانا مڑ بڑھڑا ہوئیو نہ ٹر سکیں بن سوٹی اور جو سکھیا سب بھول گیا تینو تیری گردن سک گئی موٹی اور دنیا تے ضائع کر لیو عارف رب اقبا کرے نہ کھوٹی دعا کر چھوڑ اللہ ساریاں دی عاقبت بھی سنوار دے اللہ سب دی آخرت بھی درست کر دے میں قربان جاواں اس انداز نہ بنایا حضرت انسان دی تخلیق بچہ بن کے دنیا میں چایا رب کائنات نے اپنا بنوایا فرمایا بنان والا میں ہی اس واسطے میرا فیصلہ سن وقضا ربک تیرے رب کا فیصلہ اللہ دی کی فیصلہ ہے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ تیرے رب دا فیصلہ آ گیا ہن تو فیصلہ مننا کیویں اللہ تو علاوہ کسے نو معبود مننا اللہ تو علاوہ کسے دی عبادت کرنی اللہ تو علاوہ کسے دے کولوں دعاواں نہیں کرنیاں دعا عبادت ندا عبادت حضرات پکار عبادت سجدہ عبادت رکوع عبادت نفع نقصان دا مالک مننا عبادت عزت ذلت دا مالک مننا عبادت داتا پروردگار پالنہار روزیاں دین والا مننا عبادت اولاداں دین والا مننا عبادت نظر مننا عبادت نیاز دینا عبادت گج کے بولو ہر قسم دی عبادت دے لائق کلا نہیں بولے چاک دے پہ ہاتھ چکو کلا ہر قسم دی مشکل کشا حاجت روا مشکل کشا میرے تکبیر ہر قسم دی عبادت دے لائق میں قربان جاواں کلا اللہ کلا کلا اللہ وہ اعلان کر رہے ہی فیصلہ آیا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا رب دا فیصلہ ہے سب تو پہلا حق او دے جنہیں پیدا کیتا دوجا حق اونا دے جنہ دے ذریعے پیدا کیتا علماء کرام میں اس ترتیب نال ترجمہ کر رہے ہیں وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا پہلا حق اس کا جس نے پیدا کیا دوسرا حق ان کا جن کے ذریعے پیدا کیا اپنے حق دے نال ماپیاں دا حق دسے کیا والدین تیری زندگی دے اندر ایسی بہار نے
ایسا خزانہ نے کائنات دی کوئی دولت تے کوئی بہار والدین جیسی بہار دا مقابلہ نہیں ہو کر سکتے. اور دوسری گل یہ انہاں دوواں دے ذریعے تو دنیا چ آیا اور انہاں دوواں دے ذریعے معاشرے دے اندر سر چک کے جینے دے قابل ہویا. انہاں دے حقوق دے اندر ڈنڈی نہ ماری. دوسرے مقام تے عرش والے رب نے کہا انشکر لی ولی والدیک، انشکر لی، کیوں جی علماء کرام، انشکر لی ولی والدیک الی المصیر، میرا بھی شکر گزار بن کے رہی، ماپیاں دا بھی فرما بردار بن کے رہی. اگے کیے الی المصیر، الی المصیر. ہن ادا ترجمہ 46 چاک کے 46 ہاں بندے پوچھ لو کھلا ٹائم لا لو جو تسی نے سفر بھی کیتا بندے بیٹھے رج کے لا لو پھر جٹ بندے سارے بیٹھے. اچھا ٹھیک. اچھا چونا دا مطلب ہے بھی ہن بس کرو. اچھا انشکر نہیں نہیں بس ہن مکھائی اللہ کیتا پیغام میرا رہنما دی گل. اسی تے چل دے راتی بھی سفراں چ تے دنے بھی سفراں چ اللہ دی راہ چ نکلے. سنو گے تے سناواں گے. تہاڈی مہربانی نہیں تے تانوں دعا دے دیں. ہاں چلو جی بیٹھو. اللہ تانوں خوش رکھے. آرام توجہ فرما. ہاں اللہ تانوں خوش رکھے. پر میں جڑی گل سنانی وہی سنانی ہے جی. توجہ ہے جی ماشاءاللہ. گل کی کردے ساں پے پلا ماشاءاللہ. توجہ الی المصیر، الی المصیر. فرمایا ماپیاں دا حق صحیح ادا کر کے آئی اور میرا حق صحیح ادا کر کے آئی. کیوں؟ الی المصیر. ادھر توجہ کرے او میرے ویر. او بھائی پیچھے بیٹھے ادھر ویکھیو. اللہ کہندے نے جے میرے حق چ ڈنڈی ماری یا ماپیاں دے حق چ ڈنڈی ماری. اگے وے الی المصیر. ادا مطلب پتہ کی ہے؟ جے ڈنڈی ماری نا ماپیاں دے حق چ تے آنا تے میرے کول ہی ہو نا. کیوں جی یہی معنی ہے الی المصیر. آنا تے میرے کول ہی ہو نا. آنا تے پلٹ کے میرے کول ہے. اس واسطے آؤ. پہلا حق او دا جن نے پیدا کیتا، دوجا حق انہاں دا جنہاں دے ذریعے پیدا کیتا. حضرات آؤ گل دوواں دی سنا رہے. جنہاں دے ذریعے پیدا کیتا وہ دو، ایک ماں ایک باپ. اور پیدا کرنے والا اللہ اپنے حق دے نال اپنے حبیب دا حق دس رہے ہیں. جنہوں میرے نال محبت ہے، میرے کملی والے محبوب نال محبت کرے، میرے حبیب نال پیار کرے، جڑا میری من دے میرے مصطفیٰ دی مننے. جڑا مصطفیٰ دی مننے گا میں رب کہہ رہے ہیں وہ میری مننے گا. جڑا مصطفیٰ دی اطاعت کرے گا وہ میری اطاعت کرے گا. جڑا مصطفیٰ نال محبت کرے گا وہ میرے نال محبت کرے گا. رب نے جڑا رہنما عطا کیتا ہے، ایک الہ ہے ایک رہنما ہے. الہ کو پوجنا ہے، رہنما سے پوچھنا ہے. انشاءاللہ زندگی چ کسی تیسرے دی لوڑ پینی. آؤ گل رہنما دی کریے تے گل مکائیے. حضرات توجہ دل لگاؤ. محبت دے نال رب نے رہنما عطا کیتا ہے ہر لحاظ دے نال. کامل و اکمل ذات میرے رہنما، میرے پیر و مرشد، میرے مقتدا پیشوا، مربی تیری فارمر آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. کیسا رہنما رب کائنات نے سانو عطا کیتا ہے. جے میں وینا او دے کردار وال ایڈا سچا کوئی نہیں. جے وینا او دی زبان وال ایڈا سچا کوئی نہیں. جے وینا او دی عقل وال ایڈا سیانا کوئی نہیں. جے وینا او دی شکل وال ایڈا سونا کوئی نہیں. تے سونا پتا دینا کیڈا کو میرا رہنما میں قربان جاواں. میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بھکھڑا، ویکھاں تے کٹ جائے دکھڑا، ہووے ہرا دل سکڑا. ٹھر جانے اکھیاں میریاں جو سفنیاں نے کیریاں. کوئی چہرے نو تلوار کہے، تلوار دی کوئی تار کہے. کوئی بجلی دا لشکار کہے، کوئی چند دا چمکار کہے. میں چند کہاں انصاف نہیں، چند دا تے چہرہ ہی صاف نہیں. او چند آپ بھوکھا دید دا پج لا کے اوندے عید دا. ایتھے چند نو پوچھدا کونے سورج دی نیویں تونے. ایتھے یوسفاں دی واہ نہیں، بڑا سونا نبی یوسف بھی پر ایتھے یوسفاں دی واہ نہیں. کوئی اچھی لیندا
पासा नहीं। जा पुछ ले हबशी बिलाल नू जिस डिठाई मेरे लाल नू पिया मारा ते मारा खामदा पर बुआ नहीं छड़ के जामदा। एक बार जिसने तकिया ओ फेर नहीं उठ सकिया। जुल्फां फबाइयां रब ने डिठियां डठाइयां सब ने तकदीरों जद कोई आ गया जुल्फां ने कुंडल पा लिया। चौड़ी पेशानी सजदी एक लाट दूरों वजदी कोई दीवा रोशन मनदा कोई टुकड़ा आखे चंद दा। अखियां सुरख ते कालियां लख लख हयावां वालियां दो लाल टैना बालियां या बिजलियां चमका लियां। सदके नूरानी दंद ने सदके नूरानी दंद ने मोती डब्बी विच बंद ने अंदर ही अंदर दमक दे पे कलियां वांगू चमक दे। थोड़ा तबस्सुम आ गया वेड़े नू चानन ला गया विच मुस्कुराहट खुल्क सी जिस मोह लिया सब मुल्क सी। सोहना जदों सी बोलदा इंज लगदा मोती रोलदा। आका थी खुशबू आमदी मदनी थी खुशबू आमदी रूहान खुश कर जामदी। पावे न इतर लगाम दे पावे न इतर लगाम दे खुशबू दे हुल्ले आम दे। मैं क्यों ना कुर्बान जावां रब्बे कायनात ने और रहबर अता कीता है। रब्बे कायनात ने और रहनुमा अता कीता है। रात जिदी मिसाल कायनात के अंदर कोई नहीं। मैं दसिया ना कायनात कोई एडा सोहना ते ना कोई एडा सियाना। कहो सुभान अल्लाह। क्यों जी थोड़ी जी हाँ सुनाना इंशाअल्लाह। वो थे हुण मैनूं ते समझ ना भी उन्हां दा मतलब की है कहण दा ते मैं ते साडे बुजुर्ग साडे मोहतरम ने बुजुर्ग ने बंदियां नूं पुछ लो इहो जी गल करन दी या पुछण दी या कहण दी लोड़ ही नहीं हुंदी। अल्लाह दा फजल करम है अल्लाह दी रहमत है। जदों अल्लाह दी रज़ा वास्ते निकले आ ना ते मैनूं इन्ना यकीन है मैं फजर दी अजान तक भी तकरीर करां ते इत्थों बंदा हिले कोई ना अल्लाह दी रहमत ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਆਇਆ ਸਾਰੇ ਵੀ ਟੁਰ ਜਾਓ ਤੇ ਮੈਨੂੰ ਕੀ ਪਰਵਾਹ ਮੇਰੀ ਸਿਹਤ ਤੇ ਕੀ ਅਸਰ ਇਸ ਵਾਸਤੇ ਆਓ ਹੁਕਮ ਮੇਰੇ ਦੋਸਤਾਂ ਨੇ। ਇਸ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਗੱਲ ਸੁਣਾਉਣ ਲੱਗਿਆ ਸਿਆਣਾ एडा सियाना कायनात चश्मे फलक ने नहीं वेख्या धरती उत्ते एडा सियाना कोई नहीं आया। मेरी सरकार दी उम्र सी 35 साल अजे नबूवत दा ऐलान करना है इस तो 5 साल बाद इस तो बाद नबूवत दा ऐलान अजे करना है। तो ऐलान नबूवत तो पहले 5 साल कड़ियल जवान है मेरा कमली वाला सोना मुस्तफा एक बारी ठंड पा दे अजे मुहब्बत मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरी सरकार जवान ने मक्के पैणियां ना बारिशां शहर मक्के विच सारा पानी बारिशां दा आके जमा हो जाना काबे दे सेन विच क्योंकि पूरे मक्के दी सब तो नीवी जगह क्यों जी उलमा इकराम अल्लाह तुहानू सारियां नू लै जाए और किन्नियां सीढ़ियां उतर के ओ जिथे तवाफ हुंदा है मताफ सारे शहर दी सब तो नीवी जगह गल बड़े ध्यान नाल सुनन वाली पानी आके खलो जाना काबतुल्ला दे सेन विच किन्ने किन्ने दिन पानी खलोता रहना ते पानी खलोता रहन नाल ना काबे दियां दीवारां नू तरेड़ां पै गईयां दराड़ां पै गईयां करीब है कि काबतुल्ला दी इमारत गिर जाए और जेड़े मक्के वाले में बुत रखे ने वो टुट भज जान कहन लगे इन्हां नूं जिवें कौमे इब्राहिम ने कहा सी ना उनसुरू आलिहतकुम इन्हां नूं बचाओ इन्हां बेचारियां दी मदद करो किते काबा गिर के इन्हां दे उत्ते ते इन्हां दियां लत्तां बाहां ही ना टुट जान साडे रब्बां दियां साडे बुजुर्गां दियां ते कहन लगे दोबारा तमीर करो। इब्ने हशाम ने लिखा सीरत इब्ने हशाम काजी सुलेमान मंसूर पूरी रहमतुल्लाह आलमीन के अंदर इब्ने हशाम दे वाले ने नकल करते हैं कहते ने जदों काबतुल्ला नवे सिरे लगे ना तामीर करन नीआं बाहर आ गई बुनियादां काबे दियां ते हजरे असवद रखण दा मौका आ गया। अल्लाह सब नूं ज़ियारतां भी कराई ते बोसे भी नसीब फरमा दे। फरमाया इस पत्थर नूं अल्लाह क़यामत दे दिन अखां भी अता करेगा जुबान भी अता करेगा। हजरे असवद अखां नाल वेखी जाएगा जुबान नाल बोल बोल के सिफारिशां करी जाएगा अल्लाह इन्हें भी मैनूं चुमिया इनू भी जान दे इन्हें भी चुमिया इनू भी जान दे। अल्लाह ज़ियारतां भी कराई ते बोसे भी नसीब फरमा दे। हजरे असवद रखण दा मुकाम आया चौधरी आए पता देना चौधरी
चौधरी 6 चौधरी आए अगे, हाँ तो कहना परा हो जो पत्थर मैं रखना। एक और आ गया, वो कहने लगा तू किवें जनाब, ये तो हक साडा बन दे। क्यों जी, कई बनिया बनाइया ते तख्तियां, बनिया बनाइया ते तख्तियां लाने वाले चौधरी, बनिया सड़कों के इफ्तिताह करने वाले चौधरी। गल सुने अजे कह लगा पत्थर मैं रखना भी परा परा जो। कह लगे क्यों भी, एक कह लगा साडा हक बनता, दूजा कहता असीं मतवली हाँ, तीजा कहता असीं गवांढी। साडा हक बनता हजरे अस्वद रखण दा। करीब है कि मक्के दे सरदारां और कबाइल दी जंग छिड़ जाए। एक बंदा सियाणा उठ के खलोता, कह लगा ओ मक्के वालियो लड़ना पिया जे, एक मशवरा देना, जे मेरी गल ते अमल करोगे तो तुहाडा मसला हल हो जाएगा। कह लगे गल की है? कह लगा असी सारे बैठे हाँ काबे दे सेन विच, उठ के बाहर जाए कोई ना, बाहरों अपनी मर्जी दा बंदा बुलाए कोई ना। बल्कि एक रिवायत दे अंदर कह लगा सुबह जदों जनाब असी इत्थे आवांगे ते जेड़ा बंदा सब तो पहलों आएगा, ज्यादा सिका गल ये मालूम होंदी है। उन्होंने कहा जेड़ा बंदा, हुण वेखो बैठे ना सारे एक पासे, वेखो इंतजार करो, जेड़ा बंदा इस पासे सब तो पहलों आया वो साडा फैसला कर देगा। गल मैरिट दी, कोई डंडी नहीं बजनी, कोई तरफदारी नहीं हो सकती, जानबदारी नहीं हो सकती। सारे बैठे ने काबे दे सेन ते निगाहां ला लियां बैतुल्ला दे सेन दे बाहर दे दरवाजे ते। कहने लगे चलो गल ते ठीक है, जेड़ा भी आएगा गैर जानबदार होएगा, केड़ा किसी ने अपने ग्रुप दा अपनी मर्जी दा बंदा बुलाया, जेड़ा भी आ गया इंज समझियो वो आप नहीं आया बल्कि घर वाले ने बुलाया है। सुभान, निगाहां लग गई, मेरी सरकार घर दे अंदर बैठे, इधरों इन्हां दियां निगाहां लग गईयां बाहर दे दरवाजे ते, केड़ा बंदा सब तो पहलों आउंदा ते उधरों अरशां तो कमली वाले दियां ड्यूटियां लग गईयां। अल्लाह ने दिल विच गल पाई, मेरे पाक पैगंबर उठे चले सहने हरम वाल, और मैं कुर्बान जावा छियाली वाले इर्दा गिर्द तो आने वालों, कदमे मुबारक सहने हरम तो अंदर रखे आ, मक्के वालियां दियां निगाहां पईयां। कहने लगे लो मसला हल हो गया। क्यों? हाज़ल अमीन रज़ीना हो, ये अमीन आ गया है, जो भी फैसला करेगा असी ये फैसले ते राजी हां। मेरी सरकार करीब आए, पाक पैगंबर अलैहिस्सलाम ने पूछे ओ चौधरीओ सरदारो खैर ते है कि मैं इंतजार दिया नजरां नाल तक दियो पे। कहने लगे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सोहणिया हजरे अस्वद रखण तो तनाजा बने ते ए फैसला कीता जेड़ा बंदा बाहरों सब तो पहलों आए वो जो फैसला करेगा उसके मुताबिक अमल करांगे। सोने तू ही सब तो पहलों आया तो साडा फैसला कर दे। मेरी सरकार वेख के मुस्कुरा पे फरमाया बस ये तो गल ही कोई नहीं। क्या लगे असी लड़न मरन लगे तू कहना गल कोई नहीं। फरमाया गल ही कोई नहीं। इधर वेखो फरमाया कि चादर बिछाओ, चादर लिया के बिछा दी गई। मेरी सरकार ने फरमाया ये पत्थर जड़ा ना इनू रेड़ के डेल के एदे उत्ते रख दो, चादर दे उत्ते हजरे अस्वद रख दिता गया। फरमाया आओ केड़ा केड़ा चौधरी ख्वाहिशमंद पत्थर रखने का। सारे करीब आ गए। फरमाया सारे चादर नू किनारियां तो पकड़ो तेनू चुकना शुरू कर दो। चादर पकड़ी पत्थर जमीन तो बुलंद हुंदा जा रहे। सारे चौधरी सारे सरदारा ने चादर दी कन्नी फड़ ली, चादर पकड़ी किनारियां तो हजरे अस्वद जमीन तो बुलंद हो रहे। मैं कुर्बान जावा गल मैं सुना रहा। एडा सियाना अकलमंद, एडा दाना, एडा जीरक, एडा जी शऊर कायनात ने दूजा वेखिया ही कोई नहीं। जदों हजरे अस्वद अपनी मुकर्ररा जगह दे बराबर पहुंचया मेरा सियाना नबी मेरा सोना नबी बोलिया। मेरी सरकार फरमांदे ने ओ चौधरीओ ते सरदारो हुण तुहाडे हाथ ते वेले नहीं, जे आखो ते पत्थर मैं ही रख दियां, जे आखो ते पत्थर मैं ही रख दियां। सारे चादर पड़ी। मेरी सरकार ने हजरे अस्वद उठा के दीवार दे उत्ते नस्ब कर दिता। चौधरियां नीवियां पा लियां। फिजा मुस्कुरा उठी। जो फलसफियों से हल न हुआ और उकदावरों से खुल न सका वो राजिक कमली वाले ने समझा दिया चंद इशारों में। नीवियां पा के जुबाने आलड़ कहंदे ने मोहम्मद को समझे थे हम भोले भाले, मोहम्मद को समझे थे हम भोले भाले, मगर ये तो निकले जहां से निराले। एडा सियाण नाराए तकबीर जज़ाकल्लाह खैर।
عظمت مصطفیٰ زندہ شان مصطفیٰ قاری نعیم الرحمان شیخ اللہ زندہ باد. میں گل مکان لگا سا تساں پھر نعرہ مار دیتا. میں گل مکان لگا انشاءاللہ. ہن توجہ رکھنا ایڈا سیانا نہ ایڈا سونا کسے تکیا نہ ایڈا سیانا کسے تکیا اور سونا باہروں بھی سونا تے اندروں بھی سونیا سونا من تے آپ سونا بن. کملی والے نو ویکھی جاؤ سونا من دے جاؤ تے آپ سونے آپ بن دے جاؤ. گل سنیا جی میری سرکار نے نا منڈی چو جانور خریدیا فرمایا بھائی میرا تہاڈا سودا طے ہو گیا ہے اور سامنے بستی نظر آندی اے میرا مدینہ ہے ایتھے میرا گھر ہے میں ہنے تہانوں لے آ کے سواری اس جانور دے پیسے دے دینا. کہنے لگے ٹھیک ہے جناب. میری سرکار ترے رسی دی مہار پکڑی جدو نگاہاں تو اوجل ہو گئے نا وپاری ایک دوجے نو کوسن لگ پے اور تو کر لیاں کمائیاں. کہنا کی ہویا وہ کہندا اج نبی بندے نو بھارو پھڑا دتا ہی جانور دے دتا ہی نہ پوچھیا نہیں پتہ پوچھیا نہیں ضامن ہے کوئی نہیں گواہ موجود کوئی نہیں ٹرتے گیا جے پیسے لے کے نہ آیا تے پھر کنوں پوچھاں گے. کہنے لگا مینوں جو کہنا پیا تے تم ہی تے ایتھے ہی سا نا اور تم ہی تے نہیں نہ پوچھیا. کہنے لگا تینوں سچی گل دساں میں پوچھدا کی یار میں تے اودہ مکھڑا ہی تکدا رہیا اللہ دی قسم ایڈا سونا. وہ کہندا ہن مینوں بھی کچھ نہ کہیں میں تے اودیاں اکھاں دے حسن وچ ہی ڈب گیا سا باہرے حسن دے اندر کھوتا زن ہو گیا سا. گل سنیو آپس وچ کہندے نے سونا تے واقعی بڑا سی پر بھارو لے گئے جے پیسے لے کے نہ آیا پھر کی کران گے. ایک دوجے نو کوسن ڈین کول خیمہ لگیا انہاں دے سردار دی بیوی وڈیری عورت خیمے دا پردہ سرکا کے آدھی وے وپاری ہو کیڑی گلوں بحث پہ کر دے ہو. کہنے لگے اماں اس پاسوں ایک بستی آ مدینہ دے وچوں ایک اجنبی آیا سونا بڑا سی گل کر کے طے کر کے سودا تے جانور لے گیا. ہن پریشان نہ بھی نہیں پوچھیا پتہ بھی نہیں پوچھیا ضامن بھی کوئی نہیں گواہ بھی کوئی نہیں جے پیسے لے کے نہ آیا پھر کنوں پوچھاں گے. مائی کہن لگی وپاریو پریشان ہون دی لوڑ نہیں جو نہ آیا انا ضامنۃ سبحان اللہ میں اودی ضامنہ وے میں پیسے دے دیاں گی. اچھا اماں تو انہوں جاننی ہے کہنے لگی جان دی تے میں نہیں پر جدوں وپاریو تہاڈے نال گل بات طے کر رہا سی سودا کردا سی پیا میں اوندا مکھڑا تکدی سا پئی وے وپاریو میں زندگی کٹ چھڈی ہے میرا دل گوائیاں دے رہا ہے ایہو جے چہرے والا کسے نو دھوکھا نہیں جے دے سکدا. میں قربان جاواں میری سرکار بول دے نے سنن والا فوراً ہی سمجھدا ہے میرا باہروں نہیں سونا زبان دس دیے پئی اندروں بھی سونا اندروں بھی سونا. اور پتہ دینا کڈا کو سونا جدو جناب حلیمہ سعدیہ میری سرکار نو لے کے اپنے قبیلے بنو سعد چائیاں بیبیاں کر کر گلاں پئیاں کردیاں نے نی آیا ایک لال سعدیہ دے گھر ویکھن تے چلیے اور ٹائم تے ہوتے ہو گیا بولو چلیے جنہیں ویکھنا ہے میرا محبوب اللہ خواب چی زیارتہ نصیب کر دیویں جدہ ویکھن نو جی کردہ ذرا گج کے کہو سبحان اللہ. واہ بنان والے شاہ بنان والے جنہیں مصطفیٰ نو بنایا ایڈا سونا او آپ کڈا کو سونا ہوئے گا. تیریاں شان عظمتاں تو صدقے جاواں سونے مالکا میں تیرے محبوب دیاں تعریفاں پیا کرنا ہے ساڈے تے راضی ہو جائیں. بیبیاں کہندیاں بنو سعدیاں حلیمہ سعدیہ جڑا بچہ لے کے آئی نی آیا ایک لال سعدیہ دے گھر ویکھن تے چلیے آؤ میرے نال سعدیہ دے گھر ویکھن تے چلیے. اور پتہ جے کیویں دا بچہ حلیمہ سعدیہ لے کے آئی حضرات بیبیاں دی ترجمانی مجمع تڑپ جائے کہن لگیاں نی سنے آئے ہس دے دن چڑھ جاندا ہے اور جدے اندر کوئی لو ہوئی ہے کیوں نہیں بول دے اچھی کہو نہیں سنے آئے ہس دے دن چڑھ جاندا ہے انگلی اٹھا کے او چن نو ہلاندا ہے انگلی اٹھا کے او چن نو ہلاندا ہے ایڈا باکمال سعدیہ دے گھر ویکھن تے چلیے. پر گل سنیو کہندیاں نے حلیمہ دے تے پلے ہی کچھ نہیں سی پر سنیا جدن دا مکیوں یتیم لے کے آئی ہے نا حلیمہ دے دین ہی بدل گئے نے
تے پتہ دے کی بنیا نہیں سنے آئے ہون دیو پیسہ بھی نہیں گال دی پتہ کرو ہون تے او دیوا بھی نہیں بال دی سمجھ آئیے نہیں سنے آئے ہون دیو پیسہ بھی نگال دی پتہ کرو ہون تے او دیوا بھی نہیں بال دی نہیں پتہ کرو ہون تے او دیوا بھی نہیں بال دی اے سب جمال سادیا دے گھر ویکھن تے چلیے اللہ تیرا میں کیویں شکر ادا کراں جن نے ایڈا سونا محبوب عطا کیتا ہے ایڈا سیانا سچا تے سچا ایسا رہبر کامل مرشد کامل پیر کامل کملی والا مصطفیٰ عطا کیتا ہے سونیا ایک الہ ہے ایک رہنما ہے الہ کو پوجنا ہے رہنما سے پوچھنا ہے انشاءاللہ زندگی چ تینوں کسی تیجے دی لوڑ بھی نہیں پائے گی تھوڑ بھی نہیں آئے گی اللہ دوواں دا جویں بنایا ہی نا اگاں زندگی چ بھی دوواں دا بن کے رہن دی توفیق دمی جان وچ بھی سونے ہو دو تے بولو ایمان وچ بھی میرے بھائیوں نے بار بار حکم دیتا ہے آج دی کانفرنس کا جڑا عنوان ہے نا یہ پیغام ختم نبوت دا ضرور لانا ہے میں انشاءاللہ اپنے ویران دے آرڈر تے ختم نبوت دا نعرہ لگا لان پھر دعا کریے نعرہ کیوں جی میرے نال نعرہ لاؤ گے مرزائی قادیانی ختم نبوت دے غدار آئے روز غداری کر دیاں کدی آئینے پاکستان دے اندر چھیڑ کھانی دیاں جسارتاں کدی اپنا لٹریچر تقسیم کر کے لوگاں نو برگلان دیاں جسارتاں آؤ عزم کرو بالجزم کرو جب تک زندہ رواں گے کملی والے دی ختم نبوت دے چوکیدار بن کے رواں گے کوئی انشاءاللہ نعرہ میں لان لگے ہاں تسا میرا ساتھ دینا پتہ لگے نعرہ سن سکدے ہو کہ نہیں سنانا بعد ہی چوئے نعرہ تکبیر تاجدار ختم نبوت شیر بن کے درہ تاجدار ختم نبوت ایک نعرہ لگانا چاہتا ہوں حاکم کو سنانا چاہتا ہوں غدار ختم نبوت سے غدار ختم نبوت سے یہ ملک بچانا چاہتا ہوں ایک نعرہ لگانا چاہتا ہوں آواز اٹھانا چاہتا ہوں تم سب کو ملانا چاہتا ہوں ختم نبوت ختم نبوت زندہ باد اے میڈیا نا میڈیا یہ بڑی چیز ہے یہ توڑ پہنچاندہ پیغام برے دے گھر تک تسی کی سمجھ دے تو آڈے نعرے انہاں نو سن دے نہیں پائے انہاں دیاں نیندہ اٹھ دیاں نے پئیاں اس واسطے شیر بن کے دلیر بن کے ختم نبوت ختم نبوت زندہ باد ختم نبوت زندہ باد یہ ملک مدینے والے کے یہ ملک مدینے والے کے اسلام کی خاطر پایا تھا یہ کلمہ نعرہ بن گیا تھا اسلاف نے خون لٹایا تھا اب ہم میدان میں نکلے ہیں باطل کو مٹا کر دم لیں گے جو ختم نبوت کا منکر ہم اس کو گرا کر دم لیں گے میدان سجانا چاہتا ہوں شاہی کو لڑانا چاہتا ہوں آواز اٹھانا چاہتا ہوں تاریخ دہرانا چاہتا ہوں احساس دلانا چاہتا ہوں ایک نعرہ لگانا چاہتا ہوں تم سب کو ملانا چاہتا ہوں ذرا بڈھے شیروی ہاتھ چک کے ختم نبوت زندہ ختم نبوت زندہ تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد انشاءاللہ زندہ باد اور ختم نبوت کے یہ چوکیدار پائندہ باد وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین بارک اللہ یشاء دعا فرما لو بیماراں فوشدگان واسطے منتظمین جلسہ واسطے جنہاں خرچ کیتا محنت کی دعوت دیتی سارے عمل اللہ قبول کرے یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانك اللهم صل على محمد وعلى ال محمد كما تحب وترضى اللهم بارك في ايماننا واعمالنا اللهم احسن عاقبتنا في الامور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الاخره ربنا عليك توكلنا واليك انبنا واليك
وإليك المصير ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. یا اللہ کریم جننے تیرے بندے تیریاں بندیاں اللہ دی رات تو بعد دا وقت مالکا تیری بارگاہ دے اندر اللہ تیری عدالت وچ اللہ تیری زمین تے بیٹھے تیرے سامنے فقیرانہ ہتھاں دے کشکول بنا کے سوال کر رہے نہیں اللہ انہاں فقیراں دیاں چوڑیاں چ خیر پا دے. اللہ اے او وقت ادھی رات تو بعد دا تیرے محبوب نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ جی تسی ادھی رات تو بعد آسمان دنیا تے آ کے صدا لگاندے ہو ہے کوئی میرے کولوں منگن والا بھکھا میں اودیاں بھکھاں دور کراں ہے کوئی گناہاں تو معافی منگن والا میں انہوں معاف کر دیاں ہے کوئی مینوں پکارن والا میں اودیاں پکاراں سنا ہے کوئی بیمار میں انہوں شفا دیاں اللہ تیرے فقیر سوال کر رہی نہیں مالکا سب دیاں دلی مراداں پوریاں فرما اللہ دکھیاں دے دکھ دور کر دے اللہ پریشان حالاں دیاں پریشانیاں دور فرما صغیرہ کبیرہ ساڑے سب دے گناہ معاف فرما اللہ تمام بیماروں شفا عطا فرما اللہ ساڑے جتنے پیارے دنیا تو ٹر گئے انہوں دی قبرانو جنت دے باغ بنا. چودھری صاحب سے دعا کر چودھری منظور صاحب بیمار نے چودھری منظور صاحب بزرگ بیمار نے اللہ اپنی رحمت نال چودھری صاحب نو صحت کامل عاجل عطا فرما. ساڑے اے بزرگ اور دوسرے منتظمین معاملین یا اللہ جنہاں نے تیری رضا واسطے اللہ دین دی خدمت واسطے دعوت و تبلیغ واسطے اے بزم سجائی انتظام و انصرام کیتا خرچ کیتا محنت کیتی دعوت دیتی یا اللہ انہاں دی واسطے ساڑی اج دی اس بزم نو اس محفل نو اس پروگرام نو اس دعوتی کانفرنس نو اللہ انہاں واسطے نجات دا ذریعہ بنا. اللہ جنہیں آئے بیٹھے ہیں سارے ہوتے راضی ہو جا مالکہ سب دے ہوتے راضی ہو جا یا اللہ کریم سانو اخلاص دی دولت نصیب فرما خلوص دل نصیب فرما اللہ دل تگڑے کر دے خدمت دین دعوت دین تبلیغ دین دے معاملے چے اللہ دل تگڑے کر دے اللہ بڑے بڑے رویے بڑے بڑے عجیب لوگاں دے انداز الفاظ معاملات دیکھن نو مل دینے اللہ کدی دل نہ ڈولے اللہ اخلاص نال اپنے دین دی استقامت نال خدمت کرن دی توفیق عطا فرما یا اللہ کریم ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما جو منگیا عطا کر دے جو نہیں منگ سکے میرے مالک تسی جان دے ہو اللہ سب دے دلاں دیاں نیک مراداں پوریاں فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي محمد وعلى آله واصحابه اجمعين برحمتك.